بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ حریت کانفرنس تے رہنماواں سن اقوام متحدہ تھے مطالبہ کیتا ہے کہ وہ علاقے وچ بھارت دی ظالمانہ کاروائیاں دے اتے وہ قانون اور پیمانہ لاگو کرے جس دا اقوام متحدہ دے انسانی حقوق دے دفتر دی حالیہ رپورٹ وچ مقبوضہ مغربی کنارے دے اتے اسرائیلی پالیسیاں کو نسلی امتیاز دے نام دے اتے منسوب کیتا گیا ہے۔ حریت قیادت سن اقوام متحدہ دے انسانی حقوق دے دفتر دی طرف تے مغربی کنارے وچ منظم امتیازی سلوک، نسلی علیحدگی، جبر، نظر بندیاں اور نسل پرستی دے بارے وچ رپورٹ مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے طرز عمل دی مکمل عکاسی کر دی ہے۔ اقوام متحدہ دی رپورٹ سن بجا طور دے اتے یہ نتیجہ اخذ کیتا ہے کہ اسرائیلی پالیسیاں فلسطینیاں کو علیحدگی اور تسلط دے ذریعے محکوم بنانے دے واسطے بنائی گئی ہیں۔ وہ خصوصیات دو متوازی قانونی نظام، نقل و حرکت تھیں، انکار، زمینہ دے اتے قبضہ، آبادکاری وچ توسیع، غیر قانونی قتل، منمانی گرفتاریاں، ڈیجیٹل نگرانی اور عسکریت پسندی بھارت تے قبضے دی وجہ تھے مقبوضہ جموں کشمیر وچ موجود ہے۔ بھارت سن کشمیر وچ نسل پرستانہ طرز دے کنٹرول کو کئی سالاں تھے نافذ کیتا ہویا ہے، خاص طور دے اتے 5 اگست 2019 تھے بعد جدوں تھے مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو ختم کیتا ہے۔ زمینہ دے اتے قبضے، حلقہ بندیاں کو دوبارہ تشکیل دینا، آبادیاتی تبدیلی کو اور زیادہ تیز کرنا اور فوجی جبر اور سخت قوانین دے ذریعے شہری آزادیاں کو دبانا ہے۔ اسرائیلی نسل پرستی دے اتے اقوام متحدہ دی رپورٹ دی روشنی وچ اقوام متحدہ دی اخلاقی اور قانونی ذمہ داری بنتی ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی اقدامات دے اتے اسی طرح دا فیصلہ سنائے جدھر کشمیریوں کو قتل، جبری گمشدگیاں، تشدد، بڑے پیمانے دے اتے نظر بندیاں، املاک دی ضبطگی اور اقوام متحدہ دے تسلیم کیتے ہوئے حق تے انکار دا سامنا کرنا پے رہا ہے۔